آقا حسین میدان کربلا چ گئے نے انہاں تے پانی بھی بند ہویا پھر بھی صبر کیتا کیونکہ ساڈا نانا نبیاں دا سردار ہے ساڈا بابا ولیاں دا سردار ہے اسی ہود تے پیاسے رہ سکنے سا سانو نبی ساڈے بابا نے ترس دیتا سانو ساڈی ماں نے ترس دیتا سانو ساڈے نانے دی بارگاہ چ ترس ملیا او پترا ہود تے بھکھے رہ لیا جے پر جیڑا دروازے آ جائے انہوں کدے خالی نہیں بھیجنا انہاں تے پانی بھی بند ہویا پھر بھی صبر کیتا آقا حسین دے پتر کو قربان ہو گئے آپ نے پھر بھی صبر کیتا آپ دے بھتیجے قربان ہو گئے آپ نے پھر بھی صبر کیتا آپ دے ویر قربان ہو گئے آپ نے پھر بھی صبر کیتا حتیٰ کہ آقا حسین سارے رفقا شہید ہوئے رب دی بارگاہ چرد کر دینے مولا جنہیں تو راضی اونج نبی دا حسین راضی جویں تو راضی آقا حسین نے سیدزادیاں نو ترستے سیدزادیوں تواڈے امتحان شری آن والے نے ہن ٹولیا جنا تواڈا تعلق آلے رسول دے گھرانے نال آقا حسین میدان کربلا چ گئے نے لڑدے لڑدے شہید ہو گئے ادھر 72 تن قربان ہو گئے نے رات دا ٹائم آیا حضرت زینب نے حضرت زین العابدین نو آواز دیتی ہے فرمایا زین العابدین پتر رات دا ٹائم ہویا ہے جاؤ باہر نکل کے دیکھو دنیا دے کتے ادھر خوشیاں منا کے ستے ہوئے نے دنیا دے کتے جشن منا کے مرے ہوئے نے جگہ دیا جاؤ جا کے باہر دیکھو جان دیوار نبی دیاں شہداء شہداء کربو بلا نو آخری سلام عرض کرنی ہے حضرت زین العابدین نے ادھر ذوالفقار حیدری پکڑی ہے میدان کربلا چائے نے اتھوں آ کے واپس آئے نے آ کے عرض کر دے نے پتھو امی تسی آ جاؤ دنیا دے کتے ادھر خوشیاں منا کے مرے ہوئے نے دنیا دے کتے جشن منا کے ستے ہوئے نے آؤ جان دیوار اپنے بابا نو سلام کر لئیے جان دیوار اپنے ویران نو سلام کر لئیے جان دیوار اپنے چاچوانو سلام عرض کر لئیے ادھر سیدزادیاں پردے دی اوٹ اندر آیاں نے حضرت زین العابدین کے اگے حضرت ثانی زہرا بھی نال چلدیاں پیاں نے ہے تے حضرت زینب نے پر انج لگدا ہے جویں علی المرتضی چلدے پے نے علی دی بیٹی ہے نا انج لگدا ہے جویں علی دی شہزادی ٹردی پئی ہے حضرت زینب جدوں کربلا دے میدان وچ آئیاں نے اپنے ویرانو سلام پہیاں کر دیاں نے وہ کہنی سامنا بہن ہوئے گی جدیاں اکھاں دے سامنے وہ دے ویرانو شہید کر دیتا جائے کنی سامنا ماں ہوئے گی جدیاں اکھاں دے سامنے وہ دے پترانو شہید کر دیتا جائے کنی سامنا پتھی ہوئے گی جنہاں دے سامنے انہاں دے بھتیجیاں قربان کر دیتا جائے حضرت ثانی زہرا میدان کربلا چاہیاں نے آکے شہیدان کربلا نو آخری سلام پیاں کر دیاں نے حضرت سکینہ چل دیاں اپنے ابو دے لاشے دیاں نے آکے عرض کر دیاں نے پپھو امی منو ابو دا چہرہ نظر نہیں پیا آندا منو ابو دا چہرہ نظر نہیں آندا دنیا دیا کتیاں نے آقا حسین دا سر تن تو جدا کر دیتا میں عرض کر دیاں نے پپھو امی منو ابو دا چہرہ نظر نہیں آندا میری آقا ثانی زہرا فرماؤں دیاں نے سکینہ صبر کرو آل رسول دی شہزادی ہیں ادھر کدے چاچو عباس تے لاشے دے آندیاں نے سیدہ سکینہ چاچو دے لاشے دے آئیاں نے جدو ویکھیا چاچو دے بازو کٹے ہوئے نے عرض کر دیا نے چاچو میں کیوں تہانوں بھیجیا پانی لین واسطے میں کیوں تہانوں بھیجیا کہ تسی پانی لین جاؤ سیدہ دیاں نے
کدے کوئی آقا حسین دے لاشے تے آندیاں نے کدے شہزادہ علی اکبر دے لاشے تے آندیاں نے سیدہ سکینہ ویر دے لاشے تے آئیاں نے عرض کردیاں نے وے ویرا ایک بیٹھی مدینے تواڈیاں اڈیکاں پہ کردی ہے گی تواڈی بہن تواڈی مدینے اڈیک پہ کردی ہے گی ادھر آخری سلام ہو رہی ہے کدی علی اکبر دے لاشے تے آخری سلام آکھی جاندی ہے کدے حضرت آنا محمد لاشیاں تے سلام دی ہے بھئی اچھا پھر شہدائے کربلا سیدہ دیاں نے آخری سلام عرض کیتا میں صبح دا دن ہویا میں ادھر جناب اعلی سیدہ دیاں نو قیدی بنا لیا گیا میں قیدی بنا کے جدوں میدان کربلا چ نکلن لگے نے سفر کوفے وال شروع ہون لگا میں رستے وچ ایک بابا ملیا حضرت زین العابدین نو آندا میں آندا زین العابدین کی ہویا جے اج تینوں قیدی بنایا گیا اللہ دے نبی یوسف علیہ السلام نو بھی قیدی بنایا گیا انہاں نو مصر دے اندر بھی مصر دے بازاراں چ گھمایا گیا میں اللہ دے پیاریاں تے انہی جناب والا آزمائشاں ہوندیاں نے حضرت زین العابدین دیاں اکھاں چ آنسو نے عرض کردے نے بابا پھر انصاف نہیں کیتا فرمایا زین العابدین کنج انصاف نہیں کیتا عرض کردے نے بابا قید یوسف دی تے قید یابد دی اندے وچ ہن فرق ہزاراں یوسف قیدی کلا ہویا بابا میرے نال میں پردے داراں بابا یوسف دے کلے نبی یوسف نبی دے کلے قیدی ہو سن پر بابا ادھر نظر مار میرے نال میریاں پتھر امیاں نو بھی قیدی بنایا گیا میرے نال میری امیاں نو بھی قیدی بنایا گیا بابا ادھر نظر مار میریاں بہناں نو بھی قیدی بنا فرمایا بابا انصاف نہیں کیتا بابے نے گل سنی ہے بابے دیاں بھی آہاں نکل گئیاں نے قافلہ چلدا چلدا کوفے پہنچیا وے ابن زیاد دے دربار چ پہنچیا وے آقا حسین دے سر نو لیاندا گیا وے سیدہ سکینہ نے جدوں ابو دا سر تن تو جدا ویکھیا وے کیسا بیٹی نے صبر کیتا ہوئے گا آقا حسین دا سر ابن زیاد دے دربار چ لیاندا گیا میں ادھر آقا حسین قرآن دی تلاوت کر دینے ابن زیاد ہاتھ اندر کچھڑیے میرے آقا حسین دے ہونٹاں تے پیا مار گئے ابن زیاد دربار اندر ایک صحابی رسول نے جنہاں دا نام زید بن ارقم میں تے ویکھ آندے نے او دنیا دے کتیاں انہاں ہونٹاں تو چھڑی پیچھے کرے اے او ہونٹ نے جنہاں نو مصطفیٰ چومدے رہے یو ہونٹ نے جنہاں علی المرتضی چمدے رہے نے یو ہونٹ نے جنہاں سیدہ زہرا چمدیاں رہیاں نے او دنیا دیا کتیاں نہ ہوتا تو چھڑی پیچھے کر ادھر ابن زیاد بول کے آندا وے تو بوڑا صحاب بوڑا نہ ہوندا تے میں تینوں بھی شہید کر دینا سی حضرت زید بن ارقم آندے نے دنیا دیا کتیاں مینوں اپنی شہادت دا ڈر نہیں پر میں آنا ہونا ہونٹا تو چھڑی پیچھے کر جنہاں ہونٹا نو مصطفیٰ چمدے رہے نے جنہاں ہونٹا نو میں مدینے دا تاجدار چمدہ رہا میں ادھر جناب اعلی ابن زیاد دربار اندر بھی سیدہ دیاں ڈولیاں کوئی نہیں صبر دا جناب والا مظاہرہ کیتا میں قافلہ ابن زیاد دربار جو اگے ٹریا دمشق دی طرف جا رہے آوے دمشق تو پیچھے رات ہو گئی ہے یزیدی آندے نے آج ایتھے جناب والا رات گزار لینے صبح ہوئی گی تے دمشق چلے جاواں گے رات پہ گزار دینے ایک عیسائی کے جناب راہب او دے جناب والا مقام دی دربار دے نال آج مقام دی دیوار دے نال آقا حسین دا سر رکھیاں ہویا میں جدوں عیسائی راہب رات دے پچھلے پیر اٹھے
بیٹھیا میں عبادت کرنا سو اٹھیا میں انہیں ویکھیا کھڑکی رستے نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے عیسائی راہی چلدا چلدا نیچے آیا آ کے آندا ہوئے دنیا دے کتیو ایک کدا سر اتار کے لے آندا جے یزیدی آندے نے نبی دا حسین اے نبی دا پتر حسین اے او دا سر اتاریا ہویا وے عیسائی راہ دیاں وی چیخاں نکل گئیاں بول کے آندا وے دنیا دے کتیو جتے عیسیٰ نبی دی سواری نے قدم لائے اسی آج تیکر عیسائیاں نے اس جگہ دی بے ادبی کوئی نہیں کیتی پر تساں اس حسین دا سر کٹ لیا جس حسین نو نبی چوم دے رہے جس حسین جڑا حسین نبی دے کندیاں دے سواری کردا رہیا میں ہن عیسائی راہی بول کے آندا میں او دنیا دے کتیوں کتنے پیسے لینے جے میرے کو لے لو پر چند گھڑیاں واسطے حسین دا سر مینوں دے دو میں اپنے کار کھڑنا چاہنا وا انہاں نے سارے نے مشورہ کیتا آکھیا 10,000 درہم دے دو ایک روایت ملدا 80,000 درہم دا مطالبہ کیتا میں عیسائی راہی بول کے آندا وے تانوں جو چاہیدا دواں گا پر آقا حسین دا سر چند گھڑیاں واسطے مینوں دے دو آقا حسین دا سر راہب نے لے آوے اپنے مقام دی چھت سے چلا گیا وے جا کے آقا حسین دا سر ایک چاندی دے تشت تے رکھیا میں آقا حسین دے چہرے مبارک نال پیار پہ کردا وے کدے اکھاں ویکھدا وے کدے ہونٹ ویکھدا وے جویں آقا حسین دا چہرہ پر تصویر مصطفیٰ دی نظر پئی ہوندی ہے پر ادھر آقا حسین دا چہرہ ویکھدا پیا وے کدے زلفاں ویکھدا پیا وے ایک تصویر مصطفیٰ دی نظر پئی ہوندی ہے ادھر عیسائی جناب اعلیٰ اپنی کتاب دی تلاوت کرن لگا وے آقا حسین نے مقابلے اندر قرآن دی تلاوت شروع کر دیتی ہے قرآن پڑھتے پے نے عیسائی راہی بڑا تعجب کیتا وے ایک کٹیا ہوا سارے حسین دا ڈر کربلا اندر پر سارے در پھر بھی قرآن دی تلاوت شروع کی دی قرآن دی تلاوت کرتے پہے نے آقا حسین فرماندے نے میرا نانا بھی سچا ہے میرے نانے دے اترن والی کتاب بھی سچی ہے ادھر جناب والا عیسائی راہب نے آقا حسین دی بارگاہ جد کیتی ہے آقا حسین پھر مینوں اپنی زبانی کلمہ پڑھاؤ میں بھی تواڈے نانے دا غلام بننا چاہنا وا ایک روایت ملدا میں آقا حسین نے کلمہ پڑھایا میں وہ بھی مسلمان ہو گیا میں وہ بھی میرے نبی دا دیوانہ بن گیا میں نالے آقا حسین دا سر ویکھی جاندا ہے نالے اکھاں دی آنسو جاری ہوئی جاندے نے اے او کوئی حسین ہے جنہاں نوں میرے مصطفیٰ مہر نبوت سوار کردے رہے اے او کوئی حسین پاک وہ در وقت ختم ہویا دنیا دے کتیاں نے آکھیاں میں وہ عیسائی راہب نیچے آواں حسین دا سر سانو دواں ہن جناب والا آقا حسین دا سر لے کے نیچے آیا وے تے بول کے آندا وے دنیا دے کتیو اج تو بعد مینوں عیسائی نہ آکھیا جے اج تو بعد مینوں راہب نہ آکھیا جے میں بھی حسین دے نانے دا کلمہ پڑھ لیا میں بھی آقا حسین دے نانے دا کلمہ پڑھ لیا میں ادھر جناب والا آقا حسین دا سر لے کے دمشق دی طرف جا رہے نے ہلے دمشق تو پیچھے نے ادھر ہولی بال کے آندے میں بھی اپنے گھر جانا چاہنا وا کافی دن ہو گئے نے گھر کوئی نہیں گیا اس یزیدیاں نے آکھیا پھر آقا حسین دا سر تو نال لے جا پھر جدوں تو واپس آئے گا آقا حسین دا سر واپس لے آئی کیونکہ یزید دے دربار چ پیش کرنا میں ہولی اپنے گھر گیا میں گھر دے باہر ایک تندور جدے اندر آقا حسین دا سر رکھیا میں گھر چلا گیا میں پھر جڑی ہولی دی بیوی ہے یہ بھی سیدہ زہرا پاک دی نکرانی ہے جدوں
انہیں جناولا گھروں باہر نکلی ہے انہیں ویکھیا تندور وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے ہن جدوں حضرت جدوں دھولی دی بیوی نے تندور اندر آقا حسین دا سر ویکھیا میں ہولی دی بیوی بول کے آندی ہے دنیا دیاں کتیاں آقا حسین دا سر کٹ کے لے آندا وی ایو حسین جنہاں نو فرشتے آ کے جنہاں دا جھولا جھلاندے رہے ہن ہولی دی بیوی اینی گل کہہ کے آندی ہے ہولی اج تو بعد تیرے نہ میری کوئی رشتہ داری نہیں بیوی اینی گل کر کے چلی گئی ہے ہن ہولی بول کے آندا وے شریعت دا مسئلہ ہے میں جتنی دیر دی کر مرد طلاق نہ دے اونی دیر دی کر رشتہ ختم کوئی نہیں ہوندا ہولی دی بیوی بول کے آندی ہے پر جیڑا نبی دی آل دا گستاخ ہوے او دے نال شریعت نے آکھیا کوئی بھی رشتہ کوئی نہیں رہندا ہولی دی بیوی چلی گئی ہولی نے آکھا حسین دا سر پکڑیا یزیدیاں کو لا گیا میں او دنیا دے کتیوں میری دنیا دی آخرت پہلے ہی اجڑی ہوئی سی اج میرا گھر بھی اجڑ گیا میں آقا حسین دا سر لے کے ادھر جدو دمشق ادھر یزید دے دربار چ پہنچے نے پر سیدادیاں جنہاں نے سبرد مظاہرے کیتے ادھر یزید دے دربار چ آقا حسین دا سر پیش کیتا گیا میں ادھر ایک یزیدی بول کے آندا میں زین العابدین ویکھ لو تسی ہار گئے ہو اسی جت گئے ہاں تانوں ہرا چھڈیا میں اسی جت گئے ہاں ادھر دمشق دی جامع مسجد اذان ہوئی ہے دمشق دی جامع مسجد جدوں اذان ہوئی ہے جدوں مؤذن نہ لفظاں تے پہنچیا میں اشہد ان محمد رسول اللہ جدوں انہاں لفظاں تے پہنچیا میں حضرت زین العابدین بول کے آندے نے وہ دنیا دیاں کتیاں انہاں دس محمد نانا تیرا وے یا زین العابدین دا نام ہے حضرت زین العابدین فرمایا دنیا دے کتیا انہاں دس محمد نانا تیڑا یا میرا ہے انہیں آکھیا زین العابدین تواڈا نانا میں فرمایا پھر تینوں مننا پوے گا آقا ساڈے نانے دا نا کل بھی جاری سی اج بھی جاری ہے قیامت تک جاری رہے گا ساڈا نا کوئی بھی نہیں مٹا سکیا کیونکہ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے عطا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا ساڈا تے چرچا بلند ہوندا رہے گا ادھر یزید دربار تو سیدادیاں دا سفر مدینہ شہر والوں شروع ہویا وے او جنہاں سیدادیاں نے کوفے دے رستیاں تے صبر کیتا جنہاں سیدادیاں نے دمشق دے رستیاں تے صبر کیتا وے جدوں سیدادیاں دا قافلہ جدوں مدینہ شہر آیا وے سیدادیاں چلدیاں اپنے نانے مصطفیٰ دے روزے تے آ گئیاں نے آنکھیں عرض کر دیا نے واہ محمد آہو نانا جی حضرت زینب عرض کر دیا نے واہ محمد آہو نانا جی جس حسین تسی پیار کر دے رہے اس حسین نو میدان کربلا جی شہید کر دیتا گیا نانا جی تواڈیاں بیٹیاں نو قیدی بنایا گیا تواڈے پتراں نو شہید کیتا گیا سیداں دیاں مدینہ شہر آ کے نانے دے روزے دے ادھر نالے سلام عرض کیتی ہے نالے اپنے نالوں کچھ سنایا نالے سیدادیاں نے وہ کچھ سنایا جو میدان کربلا چ بیتی سی جو میدان کربلا تو واپسی تے بیتی سی اگر تفصیل سناواں تے حوصلہ نہیں رکھدا حضرت سیدادیاں جدو حضور دے روزے تے سلام عرض کیتی ہے سلام عرض کرن تو بعد جدو سیدادیاں واپس گھر آئیاں نے حضرت سبنا عرض کر دیاں نے پتھو امی میں نے اینا دسو میرا ویر اکبر کتھے میں میرا ویر اصغر کتھے میں نے دسو میرا ویر کتھے میں میرا اکبر ویر کتھے میں دیو دیاں یوڈیکاں کر دی رہی ہاں آج عید شبرات آ جاوے بہنا دروازے بہ جاندیاں نے اپنے ویر دی یوڈیک کر دیاں نے کوئی دسے چ گزر دائیو یا پچھے کیوں بیٹھی ہیں تے بول کے آندیاں نے میں اپنے ویر دا انتظار پہ کرنیاں پر اس بین دی کی زندگی جدے سر تے نہ ویر دا سایہ ہوئے جدے سر تے نہ ماں دا سایہ
ہوے جنہاں دے سر تے نہ باپ نہ سایہ ہوے حضرت جناب والا سگنا عرض کر دیاں نے پٹھے امی مینوں دسو میرا ویر علی اکبر کتھے میں مینوں دسو میرا ویر اصغر کتھے میں شالا وچھڑنا ویر کسے دے تے نہون نمانیاں بہنا جس بین دا ویر نی کوئی اس کی دنیا تو لینا حضرت شامی زہرا آپ فرماندیاں نے بھی سگرا تیرے ویر نوی کربلا دے میدان جی شہید کر دیتا گیا میں تیرے ویر اکبر نوی شہید کر دیتا گیا میں تیرے ویر اصغر نوی شہید کر دیتا گیا میں سگرا تیرے ابو نوی شہید کر دیتا گیا میں تیرے ابو نوی شہید کر کے انہاں دا سر تے جدا کر دیتا گیا میں پر سیدادیاں ڈولیاں کوئی نہیں انہاں نے صبر کیتا میں صبر دا مظاہرہ کیتا میں کیونکہ علی پاک دے گھر والے نے اے نبی دا گھرانہ میں علی المرتضیٰ دیاں شہزادیاں نے ہر میدان جا کے انہاں نے صبر دا مظاہرہ کیتا میں اور دسیا میں ساڈا نانا نبیاں دا آستان علی حضرت کا مالا شریف دعویٰ آستان علی حضرت کا مالا شریف دعویٰ قامی طیب قامی طیب قامی طیب قامی طیب آستان علی حضرت کا مالا شریف جدو سیدادیاں ویران قربان ہوندے ہم ویکھیا اتھے بھی صبر کیتا پھر جس طریقے دے نال حضرت زین العابدین دے پیراں چ بیڑیاں پا دتیاں گئیاں سیدادیاں پھر بھی صبر کیتا ابن زیاد دے دربار اندر آقا حسین دے ہونٹاں تے چھڑی ماری گئی سیدادیاں پھر بھی صبر کیتا اس طریقے دے نال سیدادیاں جدو مدینہ شہر تشریف لے کے آئیاں عرض کر دیا نے واہ محمد آہو نانا جی جس حسین نہ تسی پیار کر دے رہے وہ حسین نو کربلا دے میدان چ شہید کر دیتا گیا ہے تواڈیاں شہزادیاں نو قیدی بنا لیا گیا اس طریقے دے نال سیدادیاں مدینہ شریف تشریف لے کے آئیاں